اعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا، فرما دیو اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ اے دنیا دیو لوگو میں تواڈے ساریاں وال اللہ دا رسول بن کے آیا ہوں۔ آقا کنہ واسطے نبی بن کے آئے ہو؟ فرمایا اس جہان تے ساری کائنات دے لوکاں واسطے، جنہ واسطے، ساریاں مخلوقاں واسطے نبی بن کے آیا ہوں۔ اللہ دے نبی اور کیدے نبی بن کے آئے ہو؟ میرے پیغمبر دی شان سن لے تے تڑپ جا۔ آقا فرماندے نے اللہ نے مینوں نبیاں دا بھی سردار بنا دیتا ہے۔ حدیث پاک اندر موجود ہے، آقا فرماندے نے اللہ نے مینوں سارے انبیاء دے سرداری عطا کر دیتی ہے۔ میں دوران گفتگو اس بات کو ثابت کراں گا کہ میرے پیغمبر علیہ السلام کس طرح امام الانبیاء بن کے آئے ہیں۔ صدقے جاواں، قربان جاواں اور ساری کائنات نو آقا دی جتی دی نوک تو قربان کر دیواں۔ میرے آقا دی عظمت کتنی ہے، شان کتنی ہے۔ ایک کہن والا کہتا ہے آندہ خدا سے تو کم ہے اور سب سے زیادہ تو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔ آؤ میں نبی علیہ السلام دی شان سناواں، آپ دا مقام سناواں۔ آواز آمدی ہے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اس آیت دا مفہوم سن لو، اس آیت دا ترجمہ سن لو۔ اللہ نے سونیا اپنی زبان نبوت چوں، سونیا اپنے لبانوں حقت دیو تے اپنی ذات تعارف کروا دیو۔ اللہ فتح نبی فرماندے نے اللہ نے مینوں نبی بنا کے کلے آئے۔ اللہ نے نبی کنہ واسطے نبی بنا کے کلے آئے۔ فرمایا سارے جہان دے لوکاں واسطے نبی بنایا ہے، عواماں واسطے بھی نبی بنایا ہے، جنہ واسطے بھی نبی بنایا ہے، فرشتیاں واسطے بھی نبی بنایا ہے، آسمان والیاں واسطے بھی نبی بنایا ہے، زمین والیاں واسطے بھی نبی بنایا ہے۔ تے کہہ دیتا ہے قرآن وچ، اللہ فرماتے نے سوری گلانی بولو پیغام مصطفیٰ شان رسالت کتنی کو ہے۔ آواز ہوندی ہے قل یا ایھا الناس۔ میرا تے قائد حضرت یزدانی شہید چنیوٹ خاتم النبیین کانفرنس وچ اس آیت میں للکاراں پا کے تے کی کہہ گئے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ تے اے دا نام ترجمہ کی کیتا آگیا بہت آئے اس دنیا میں ہدایت کے لیے پیغمبر، مگر محمد پاک سے بہتر کوئی نہیں آیا نہ آئے گا۔ اور میرا اعلان ہے لوگوں
بن کے آئے نے، مشرق و مغرب والے واسطے نبی بن کے آئے نے، حتیٰ کہ آخرت دی اندر میرے پیغمبر اسلام دی سرداری کنی کوئے آؤ دساں کنی کوئے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث پاک اندر موجود ہے۔ آقا علیہ السلام فرماتے ہیں اللہ نے منو اس کائنات دے اندر بھی بڑیاں خوبیاں عطا کر دیتیاں نے، اللہ نے منو بڑیاں شاناں نال نواز دیتا ہے تے کل قیامت دا دن جدوں آئے گا اللہ منو اوتھے بھی بڑیاں خوبیاں عطا کرن گے، اللہ اوتھے بھی منو بڑے مقام عطا کرن گے۔ اللہ دے پیغمبر کی رب تانوں مقام عطا فرمائے گا؟ میرے آقا جواب دیندے نے، آقا فرماندے نے اقوم یمین العرش، اللہ مینوں اپنے عرش دے سجے پاسے کھلون دیاں توفیقاں عطا کر دیں گے۔ واہ میرے یا نبیا تیریاں رب نے شانہ بلند کر دتیاں نے تے میرے آقا فرماندے نے پہلا سب تو اللہ مینوں جنت دا لباس پہنائے گا تے آقا ہور کنا تو تواڈا ہمیں فرمایا ساری کائنات دے لوگ جڑے نے اے میرے کول آؤں گے تے آ کے کہن گے یا نبی اللہ، اے اللہ دے لاڈلے رسول جی، اے اللہ دے محبوب پیغمبر جی، سارے نبیاں سانو جواب دے دیتا ہے ہن آؤ ساڈے نال چلو تے عرشاں والے خدا کولوں ساڈے واسطے شفاعت کرو تے مولانا ترجمانی کر کے تے کی آندے نے آندے نے جتھے آدم تے عیسیٰ، جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ٹولن، یوسف تے یونس لکن سارے بولے، ہر ایک پیغمبر ہوئی پہ بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، محمد نو چھڑیاں گزارا صدقے جاواں قربان جاواں اجے بھی نہیں تڑپے تے قرآن تو ایک اور مقام سن لو۔ اللہ فرماتے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ تے ایدا ترجمہ میں انج کرنا وا میرے تے سلف صالحین کر گئے میں آندے نے اندر ورفعنا وعدا کیتا رحمان نے، پیغام مصطفیٰ شان مصطفیٰ اندر ورفعنا وعدا کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ میرے محبوبہ تیرے نام نو بلند کر دے مانگا جیڑے تینوں کہندے ہیں کہ تیری حقیقی اولاد دنیا تو ٹر گئی ہے اس واسطے جب تک تو زندہ ہے اس وقت تک تیرا نام نشان رہے گا۔ سونیا کی ہویا جے میں قاسم دے کے واپس لے لیا ہے، سونیا کی ہویا جے میں ابراہیم دے کے واپس لے لیا ہے، سونیا کی ہویا جے میں عبداللہ نو دے کے واپس بلا لیا ہے، سونیا توانو میں روحانی اولاد اینی عطا کرانگا، توانو میں امت اینی عطا کرانگا جتھے جتھے میں رب دی یکائی تے تنہائی دا ڈنکا کھڑکے گا میرے محبوب
آندے نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے یزدانی ذمہ داری نہ بولتا ہے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا گج کے بولو صلی اللہ علیہ وسلم اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا گال جٹھاتا تے فرماندے کی نے اچھے کھلو کے ذرا مارو تیار نہیں ابھی چئی پہ پھر دے ویکھو عربی جوان نہیں کالے تے گورے ہوتے کوئی رنگ نہ ندار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم تے اور ایک کہنے والا کہہ گیا او وندے بابا صدقے میں حسن محمد دے صلی اللہ میرے آقا کی شان کی نہیں کوئی مقام کی نہ کوئی آخری گل کرا ختم کرا فرمان دے میں صدقے بابا صدقے میں حسن محمد دے واہ صدقے میں حسن محمد دے جیتا بولنا رب دا کلام ہویا اور جیتا یار صدیق فاروق ہوئے نالے حیدر تے عثمان ہویا اور جیتا یار صدیق فاروق ہوئے نالے حیدر تے عثمان ہویا تے گل سن لو بڑی لکھن والی جے پلے بنن والی جے فرماندے نے جیڑے جیڑے آقا تے لگ گئے سو رب دی اونانو پر لگ گئے ہر ساتھی میرے محمد دا ہر ساتھی میرے پیغمبر دا ہر ساتھی میرے آقا دا رب دی جنت دا مہمان ہویا تے ایک اور اٹھ دے بڑے موتی پرو دیندے نبی پاک دی عظمت دیاں تصویراں کھچ دیندے وہ کی آندے میرا نبی انج پھپے نبیاں سارے آندے وچ چن جی میں پھپدا اے تارے آندے وچ اور میرے پیر دی مثال دا تے آیا کوئی نہ چن توڑ جو دکھاوے اشارے آندے وچ ابو جال کہے دس میری مٹھی وچ کی روڑا دیتیاں گوائیاں لوکاں سارے آندے وچ آواز ہوندی ہے یا ایھا الناس انی رسول اللہ علیکم جمیعا اللہ منو تے توانو کتاب و سنت مطابق آقا دی شان و سمجھ کے کتاب سنت عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ